نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دے سامنے آیا کرنا آ کے رب دے سامنے انج کر کے دعا کریا کرنا اللہ سونیا میں بڑا گندا بندہ ہاں میں بڑا مجرم بندہ ہاں تے نبی پاک دی اے حدیث پاک تے عمل کرو نا ایک حدیث پاک تے عمل کری اللہ دنیا بھی چنگی بنان گے اللہ آخرت بھی چنگی بنا دین گے آقا فرماندے نے جدو بندہ کھیندا ہے نا اللہم اجرنی من النار میرے نال مل کے پڑھ لو 3 مرتبہ کم از کم پڑھ لو اللہم اجرنی من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار مالکا میں نو جہنم دے عذاباں کولو بچا لے سونیا پتہ نہیں تو 40 سال زندگی تیری لنگ گئی ہے اس زندگی دے اندر تو 3 مرتبہ پڑھے ہے کہ کوئی نہ 50-60 سالاں دی زندگی دے اندر پتہ ہے تو پڑھے ہے کہ کوئی نہ اللہم اجرنا من النار آقا فرماندے نے جدو بندہ 3 مرتبہ پڑھ دائے نا تے جہنم بول کے کہیں دیئے اللہ سونیا اس بندے نو جہنم تو آزاد فرما دیو الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ رب شرح لی صدری ویسر لی امری
واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال النبي صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم والذي نفس محمد بيده لو رأيتم ما رأيت لضحكتم قليلا وَلَبَكَيْتُمْ كَثِيرًا مکے جدو سا مٹی دا میں کھونا آئے بے کے میرے کول پھر سارے آنے رونا آئے ہر بندہ یہ سوچے مکے جدو سا مٹی دا میں کھونا آئے بے کے میرے کول پھر سارے آنے رونا آئے ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی چپ چاپ رہ کے بوا اکھیاں دا ڈھونا آئے بے کے میرے کول پھر سارے آنے رونا آئے گھر گھر گلہ میری گھر گھر گلہ ساڈی موت دیاں خونیاں ویکھ ویکھ اکھاں سانو سب دیاں رونیاں کفن دے وچ مکھ جدو لکونا آئے بے کے ساڈے کول پھر سارے آنے رونا آئے پھٹے اُتے پا کے سانو سجن نوان گے کورا لٹھا پا کے کفن پوان گے مینو اگے رکھ سانو اگے رکھ صفاں بن کے کھلونا آئے بے کے ساڈے کول پھر سارے آنے رونا آئے جاندی واری سارے آنے مکھ ساڈا تکنا منہ سر بن کے تے منجا ساڈا چکنا کلے ایتھے آیا ہے تے کلے ایتھوں جانا ہے بے کے ساڈے کول پھر سارے آنے رونا ہے اج سارے سجن تے بیلی چھٹی جانواں اج سارے سجن تے بیلی چھٹی جانواں جدے وچ رہندا ساں او حویلی چھڈی جانواں بڑیاں سونیاں سونیاں حویلیاں سنجیاں ہی ہو جاندیاں نے اج سارے سجن تے بیلی چھٹی جانواں
जिदे विच रहिंदा सां ओ हवेली छड्डी जाना वा। अल्लाह जाने अगे की साडे नाल होना है। बह के साडे कोल फिर सारे आने रोना है। हशर च अमल जदों तराजू ते तुलने छम छम घिंजो साडियां अखियां चो डुलने। होनी औखी घड़ी किसे नाल ना खलोना है। बह के साडे कोल फिर सारे आने रोना है। मुक्के जदों साग मिट्टी दा मैं होना है। बह के साडे कोल फिर सारे आने रोना है। तमाम किस्म दी हम्दो सना अल्लाह जल्ला जलालुहू दी ज़ाते बाबरकत वास्ते खास। अनगिनत ला तादाद दरूद व सलाम इमामुल मुरसलीन इमामुल मुजाहिदीन मेरे और तुसां दे पीर शीमा दे वीर बदरे मुनीर आमिना दे दुर्रे यतीम जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहबिहि व बारिक वसल्लम ते रब्बे कायनात मेरी और तुहाडी तरफों दरख्तां दे पत्तियां नालों ज़्यादा, पानी दे कतरात नालों ज़्यादा, रेत दे ज़र्रात नालों ज़्यादा और हवावां दे झोलियां नालों ज़्यादा दरूद पहुँचाए। मोहब्बत नाल कह दियो आमीन। हज़रात मोहतरम, मैं अल्लाह दे शुक्र तो बाद मशकूर हाँ मरकज़ अहले हदीस की इंतज़ामिया और तमाम मोहब्बत फरमान वाले बुजुर्ग आलम दीन अलवी साहब हफिज़हुल्लाह ताला, सैफ भाई, मुजम्मल भाई, उमर भाई, आसफ साहब और जितने मोहब्बत फरमान वाले दुआ फरमाओ जितने भी दीनदारां दे नाल मोहब्बत करते ने अल्लाह इन्हां दी मोहब्बत कबूल व मंजूर फरमा के ज़रिए निजात बनाए। मैं मरकज़ वाले पिंड वाले इर्दा गिरद तो आने वाले और हाफजाबाद तो स्पेशल तशरीफ ले आने वाले मेरे वीर उमर अल्लाह पाक इन्हां दा आना कबूल फरमाए। मैं अल्लाह दे कोलों दुआ करना वा रब्बे कायनात साडे वास्ते अज दा खुतबा जुमातुल मुबारक ज़रिए निजात बनाए। मोहब्बत नाल कहो आमीन। मैं तुसां अहबाब दे सामने अल्लाह रब्बुल आलमीन दे कुरान करीम दी जो आयत मुबारका तिलावत फरमाई है। रब्बे कायनात अपनी बाबरकत किताब कुरान करीम दे अंदर अल्लाह बड़ी मोहब्बत दे नाल ऐलान फरमा रहे ने। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन नासु वल हिजारा अलैहा मलाइकतुन गिलाजुन शिदादुन ला यअसूनल्लाह मा अमरहुम व यफ़अलून मा युअमरून। हज़रात मोहतरम, तुसी मुकद्दरा वाले नसीबां वाले भागां वाले लोगो इस गए गुजरे दौर दे अंदर अल्लाह रब्बुल आलमीन दे घर दे अंदर अव्वल वक्त दे अंदर तशरीफ लेकर के आए हो। अल्लाह तुहानू अजरे अजीम अता फरमाए। ए पिछे रमजानुल मुबारक गुजरिया, यकीनन मैनू और तुहानू पता नहीं चलिया कि रमजानुल मुबारक इन्नी स्पीड दे नाल किस तरह गुजर गया। इसे तरह ही सोहणिओ साडी जिंदगी दा हर एक लम्हा, हर एक दिन, हफ्ता, महीने, साल गुजरते जा रहे ने। मैनू और तुहानू पता नहीं चल रहा। जदों खुशी दा वक्त आंदा है सानू सालां दा भी पता नहीं लगता, लेकिन जदों गम आंदा है, दुख आंदा है, परेशानी आंदी है, फिर एक एक पल की मरना ते की जीना ए हाल इंसान दा हो जाता है। अल्लाह दे कोलों दुआ करया करो रब्बुल आलमीन साडी दुनिया भी अच्छी बना दे और अल्लाह साडी आखिरत भी अच्छी बना दे। हजरात मोहतरम, मिसाल दे के अपनी बात दा आगाज करा। एक बेटा स्कूल जांदा है, एक बेटा दफ्तर जांदा है, ऑफिस जांदा है, अपने कारोबार वास्ते जांदा है, लेकिन एक दिन इंज दा आंदा है कि ये बेटा उठ के नहीं जांदा ते बाप बड़ा गुस्से हुंदा है। बाप बड़ा ही नाराज हुंदा है कि बेटा तू जान बुझ के छुट्टी करके बह गया, परेशानी बन जाएगी, मामलात खराब हो जाएंगे। इस तरह ही सोहणिया
اگر بیٹا دنیا دے اندر کوتاہی کر دے تے باپ او دے نال غصہ ہوندا ہے، لیکن بیٹا اگر آخرت دے اندر سستی کر رہا ہے، نماز نہیں پڑھدا تے پھر باپ اینو کچھ بھی نہیں کہندا۔ حضرات محترم، آئیے اپنی اولاد نو، اپنے بیوی بچیاں نو اللہ دے عذاباں کولو بچا لو۔ اللہ نے جڑے جہنم دے عذاب رکھے نے انہاں دے کولو بچا لو۔ تو آئیے اللہ دا قرآن پڑھا اور نبی پاک دا فرمان سناواں اور تواڈے سینیاں نو ایمان دی روشنی دے نال منور کراں۔ میری دلی دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سنو ساریاں نو اے دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ رب کائنات فرما رہے نے اے لوگوں جڑے ایمان لے کر کے آئے ہو، چار جڑی دیوں باسیو، اردہ گرد آن والے ہو، اللہ نے مینوں اور توانوں ایمان والا آکھیا ہے۔ اللہ نے اسرائیل دے یہودیاں نو ایمان والا نہیں آکھیا، اسی مبارک بات دے مستحقاں، اللہ نے سانو ایمان والا کہہ دیتا ہے۔ اللہ فرماتے نے اے لوگوں جڑے ایمان لے کر کے آئے ہو، قوا انفسکم، بچاؤ اپنے آپ نو، اپنی جان نو بچا لو، اپنی باڈی نو بچا لو، اپنی روح نو بچا لو، وَأَهْلِيكُمْ، اور اپنے گھر والیاں نو بچا لو، وَأَهْلِيكُمْ، اور اپنے ماں باپ نو بچا لو، اپنے بیوی بچیاں نو بچا لو، وَأَهْلِيكُمْ، اہلیکم دمانا، وَأَهْلِيكُمْ، اپنی فیملی نو بچا لو، وَأَهْلِيكُمْ، اپنے خاندان نو بچا لو، اپنے کنبے تے قبیلے نو بچا لو، وَأَهْلِيكُمْ، اپنے رشتہ داراں نو بچا لو، جڑے رشتہ داراں دے نال اسی حسد کرنے ہاں، رب کائنات انہاں رشتہ داراں دے بارے فرما رہے نے۔ اللہ فرماندے نے اپنے آپ نو بھی بچا لو، رشتہ داراں نو بھی بچا لو۔ اللہ جی کادے تو بچانا ہے نا؟ اللہ فرماندے نے وَأَهْلِيكُمْ نارا، جہنم دی آگ دے کولو بچا لو، وَقُودُهَا النَّاسُ، او جڑی آگ ہے نا او عام آگ کوئی نہیں، او پٹرول والی آگ کوئی نہیں، او ڈیزل والی آگ کوئی نہیں، او دنیا والی آگ کوئی نہیں، اللہ سونیاں او کا دی آگ ہے نا، وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، اللہ فرماتے نے وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، اس آگ دا جڑا ایندھن ہے نا او ہے لوگ نے، لوگاں دی آگ جلائی گئی ہے۔ اللہ معاف فرمائے، اللہ سانو محفوظ فرمائے۔ اللہ فرماتے نے وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، اے آگ لوگاں دی اور پتھراں دی جلائی گئی ہے، یعنی کہ جڑی جہنم دی آگ ہے نا اللہ نے انہوں لوگاں دے نال جلایا ہے، انہوں پتھراں دے نال جلایا ہے۔ وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ عَلَيْهَا مَلَائِكَةٌ غِلَاظٌ شِدَادٌ لَا يَعْصُونَ اللَّهَ، اللہ فرماندے نے اے جڑی آگ نا ایتھے جڑے ملائکہ فرشتے نے نا وہ بڑے ہی سخت نے، بڑے ہی غصے والے نے۔ عَلَيْهَا مَلَائِكَةٌ غِلَاظٌ شِدَادٌ لَا، اے فرشتے بڑے ہی مضبوط نے، اے فرشتے بڑے ہی سخت نے۔ لا یعصون اللہ، اے فرشتے اللہ دی نافرمانی نہیں کریا کر دے۔ اوے انسان اللہ نے تینو اشرف المخلوقات بنایا ہے نا، تو پھر بھی دن رات رب دیاں نافرمانیاں کردا رہنا ہے نا۔ اللہ نے تینو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے نا، پھر بھی دن رات تو غلطیاں تے تباہ کاریاں تے
گناہ کردا رہنا ہے نا اے جڑے فرشتے نے نا لا یعصون اللہ اللہ دی نافرمانی نہیں کریا کر دے ما امرہم اللہ دے حکم دے نال چلیا کر دے نے ویفعلون ما یؤمرون ایک کر دے نے جو اللہ انہاں نو کہہ دے نے اے فرشتے نو اللہ نے حکم دیتا ہے نا اے جڑا انسان ہے نا اے بڑا ہی ظالم سی اے جڑا انسان ہے نا بڑے گناہ کردا سی اللہ نے جدو فرشتے نو حکم دینا ہے نا اے جڑا پتھر ہے نا اے انسان دے سر چ مار دے تے فرشتے نے اے نہیں کہنا اللہ سنیا اے دے سر دے اندر ماراں گا تے کیما ہو جائے گا اے فرشتے نے اللہ دی من کے پتھر اٹھانا ہے تے بندے دے سر چ مار دینا ہے انج دے فرشتے نے نہ اٹھے تاں کر کے اللہ نے فرمایا وَأَهْلِيكُمْ نَارًا اپنے رشتہ داراں نو بھی اگ دے کولوں بچا لو نا اللہ اکبر اللہ اللہ آؤ خون حدیث پاک سناوا امام تازہ ہو جائے حدیث صحیح مسلم دے اندر وقال النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے والذی نفس محمد بیادی آقا فرماندے نے اس ذات دی قسم جس ذات دے ہاتھ دے اندر میں محمد دی جان صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اس ذات دی قسم جس ذات دے ہاتھ دے اندر میری جان ہے آقا فرماندے نے جو میں ویکھے آئے او تسی ویکھ لو تے تسی ہسنا بھول جاؤ تسی ہسنا کم کر دیو تسی روندیاں روندیاں زندگی گزار لو صحابہ فرماندے نے اللہ دے نبی جی تساں کی ویکھے آئے سانو دسو تے سکینہ آقا فرماندے نے رأیت الجنت والنار رأیت الجنت والنار آقا فرماندے نے میں جنت بھی ویکھیے تے میں جہنت بھی ویکھیے آقا فرماندے نے میں جنت بھی ویکھیے میں جہنم بھی ویکھیے جدوں معراج دی رات نبی پاک جاندے نے نا تے جنت دی سیر کردے نے جہنم دے مشاہدے کردے نے تے نبی پاک فرماندے نے میرے صحابہ میں جنت بھی ویکھیے تے جہنم بھی ویکھیے آقا فرماندے نے جس جگہ نو اللہ نے جس جگہ تے اللہ نے عذاب دینا ہے نا اللہ نے انہوں النار آکھے آئے اللہ نے انہوں جہنم آکھے آئے نا اللہ نے انہوں پیدا کر دیتا ہے نا اللہ اکبر اللہ اللہ اے سنو حدیث پاک تے دل ڈر جان دلان دے اندر اللہ دا ڈر آ جائے نبی پاک علیہ السلام فرماندے نے حدیث بخاری مسلم دے اندر موجود ہے سیدنا حضرت عبداللہ بن مسعود سب کہو رضی اللہ تعالی عنہ آقا فرماتے نے انج کر کے نہ یعطا بجہنم یومئذ لہا 70,000 زمام مع کل زمام 70,000 ملک یجرونہا نبی پاک فرماتے نے ایک جڑی جہنم نا انہوں انج کر کے اللہ فرشتیاں نو حکم دیں گے پوری توجہ میرے ول رکھیا جے حدیث پاک یاد کر لیا جے اے حدیث پاک یاد ہو گئی میں یقین نال کہنا وا انشاءاللہ زندگی بدل جائے گی اللہ دے کولوں ڈر دے رہو گے نبی پاک علیہ السلام فرماندے نے انج کر کے نا اللہ نے جدو حکم دیتا ہے نا جہنم نو لے آندا جائے جہنم پتہ ہے کنی سخت ہے نا ایک مرتبہ نبی پاک تشریف فرمانے نبی پاک تشریف فرمانے جبرائیل آندے نے کہ نبی پاک دے کول جدوں آندے نے نا آقا فرماندے نے جبرائیل اگے تے بڑا خوشی خوشی آیا گھردا سے آج پریشان کیوں ہے آقا فرماندے نے جبرائیل تیرا رنگ کیوں اترے آئے حضرت جبرائیل فرماندے نے سونیا جو میں ویکھے آئے او تساں ویکھیا کوئی نہیں جبرائیل دستے صحیح نہ کی ویکھیا حضرت جبرائیل فرماندے نے اللہ دے نبی جی اللہ پاک نے حکم دیتا ہے جہنم دی آگ نو جلایا جائے اللہ جی کنی کو دیر جلانا ہے جتھے کافرانو تے نہ سٹھیا جائے گا استغفر اللہ جتھے انسانانو سٹھیا جائے گا وہ بندہ تے دنیا دی آگ نہیں برداشت کر سکدا وہ تے پھر 70 گنا زیادہ آگے نہ آقا فرماندے نے جبرائیل مینوں دس تے سگینا آج پریشان کیوں ہے حضرت جبرائیل فرماندے نے سونیا اللہ
اللہ نے حکم دیتا ہے اگ نو 1000 سال جلایا جائے. سونیا اگ 1 گھنٹہ جل جائے اسی 5 منٹ دے قریب کھڑے نہیں ہو سکتے. جبرائیل فرماندے نے اللہ دے نبی جی رب کائنات نے حکم دیتا ہے اگ نو 1000 سال جلایا جائے. اگ جل جل کے 1000 سال جل جل کے سفید ہو جاندی ہے. اللہ پھر حکم دیندے نے اگ نو مزید 1000 سال اور جلایا جائے. آقا فرماندے نے جبرائیل پھر حضرت جبرائیل فرماندے نے اللہ دے نبی جی اگ نو 1000 سال جلایا گیا ہے. پھر دوسرا قدار 2000 سال جلایا گیا ہے. اگ جل جل کے سفید تو سرخ ہو جاندی ہے اگ لال ہو جاندی ہے. اللہ فرماندے نے اگ نو مزید 1000 سال اور جلایا جائے. آقا فرماندے نے جبرائیل پھر کی بنیا. حضرت جبرائیل فرماندے نے سونیا اگ نو 1000 سال اور جلایا گیا یعنی کہ 3000 سال 1000 سال 2000 سال 3000 سال اگ نو جلایا جاندا ہے. اگ جل جل کے سیاہ ہو جاندی ہے اگ جل جل کے کالی ہو جاندی ہے. تے پھر انج کر کے اللہ حکم دیندے نے نا اے جڑی جہنم ہے نا جبرائیل جدو نبی پاک نو دس رہے نے آقا فرماندے نے جبرائیل بس کر جا کدے کلیجہ ہی پھٹ کے باہر نہ آ جائے. سونیا اسی تے جہنم دا تذکرہ سننے آ تے باہر جا کے کہہ کے لاندے ہس دے نظر آنے آ جنازہ پڑھنے آ باہر آنے آ تے ہس دے نظر آنے آ. انج کر کے میت نو اپنے خطی دفنانے آ تے ہس دے نظر آنے آ. اللہ دا واسطہ جے اپنی آخرت دی فکر کر لونا. انج کر کے نبی پاک فرماندے نے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ پاک حکم دیندے نے جہنم نو لے کے آندا جائے نا جدو میدان محشر لگے ہے تے بعد چ لوگاں نو جنت جہنم بھیجنا ہے نا اللہ انج کر کے فرشتیاں نو حکم دیندے نے جہنم نو سامنے لے کے آؤ نا تے فرشتے جہنم نو لے کے آ رہے نے. اے جہنم اتنی سخت ہے اے جہنم دیاں 70,000 لگاماں نے. میرے بڑے بزرگ جان دے نے آج کل تے جوان بھی جان دے نے اے جڑیاں لگاماں کو جوان زیادہ جان دے نے. تانگا گھوڑا چلان والے گدیاں نو چلان والے ریڑیاں چلان والے انج کر کے جدو واگاں نو پکڑ دینے نا انہاں نو لگام آکھیا جاندا ہے. فرمایا جڑیاں جہنم دیاں لگاماں نے نا اے 70,000 لگاماں نے. استغفر اللہ جڑی ایک جہنم ہے نا اے دیاں 70,000 لگاماں نے. پھر بڑی بات سنو نا تے جڑی یہ دی ایک لگام ہے نا انہوں 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا. 70,000 نو 70,000 دنال ضرب دے کے ویکھ لو پتہ کنا بندا جے 49 ارب بندا جے. 49 ارب فرشتیاں نے جہنم نو پکڑیا ہوئے گا تے جہنم ایڈی سخت ہے نا 49 ارب فرشتیاں نے جہنم دیاں لگاماں نو پکڑیا ہے. اور 4 جڑی دے عباسیہ اللہ دے کلو ڈر دے کوئی نہیں. لڑائیاں سی عام کیتی جانے آ قطع تالکیاں کری جانے آ پیڑاں دے حق کھائی جانے آ رشوتاں لئی جانے آ حرام کھائی جانے آ سود کھائی جانے آ. 1 منٹ واسطے اے حدیث پاک نو اپنے سامنے رکھ تے سکینہ اللہ دی قسم ہے جے تیرا دل ڈر جائے تے سوچ کے ہی ڈر جائے تے تیری دنیا آخرت صدیق ہو جائے گی. آقا فرماندے نے اے جہنم دیاں 70,000 لگاماں نے. ایک لگام نو 70,000 فرشتے نے پکڑے ہے یعنی کہ 49 ارب فرشتیاں نے جہنم نو پکڑے ہے. تے آقا فرماندے نے اے جڑی جہنم ہے نا پھر بھی بے قابو ہوئی جا رہی ہے پھر بھی چھوٹ چھوٹ کے پہ رہی ہے. کادے واسطے اے دے اندر کافراں نو سٹیا جائے تینو سکون ہو جائے. اللہ دا واسطہ دے کے کہنا ماں اپنی دنیا بھی چنگی بنا لو اپنی آخرت بھی چنگی بنا لو. اللہ دے سامنے آ جایا کرو اللہم اجرنی من النار. اللہ سونیا مینو جہنم دی آگ کولو بچا لے. آقا فرماندے نے اے جڑی دنیا دی آگ ہے نا اے ایک حصہ ہے تے جڑی جہنم دی آگ ہے نا اے دے نالو 69 گنا زیادہ ہے یعنی کہ 70 گنا
اگ زیادہ ہے سونے اگ ایڈی سخت نہ پھر اللہ دے کولو ڈردا کیوں نہیں اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے انج کر کے اے جڑی جہنم دی اگ ہے نا اے 69 گنا دنیا دی اگ نالوں زیادہ صحابہ بیان کردے نے صحابہ نبی پاک کولوں پوچھدے نے اللہ دے نبی جی اے جڑی دنیا دی اگ ہے نا اے اگ وی تے اینی سخت ہے نا پھر اللہ نے ایڈی سخت اگ کیوں بنا دیتی آقا فرماندے نے جڑے نافرمان بندے نے نا جڑے کافر نے نا انہاں واسطے اللہ نے ایڈی سخت آگ بنا دیتی ہے نا اللہ کو اکبر اللہ اللہ آئیے ایک اور حدیث پاک سماعت فرمائیے مزید امام تادہ ہوئے تے دل ڈر جائے اللہ دے کولو انج کر کے جنتی لوگ جنت دے اندر چلے جان گے حدیث صحیح بخاری دے اندر اور حدیث صحیح مسلم دے اندر بھی موجود جنتی لوگ نیک لوگ جنت دے اندر چلے گئے نے نا تے جڑے گناہگار لوگ نے نا اللہ نے انہاں نو جہنم دے اندر سٹ دیتا ہے نا تے انج کر کے ایک آواز دین والا آواز دے گا انج کر کے اللہ رب العالمین سامنے ایک جانور لے کے آن گے مینڈے دی شکل دے اندر جانور ہوئے گا سفید اور سیاہ رنگ دا ہوئے گا یعنی کہ دو رنگاں دا ایک جانور ہوئے گا تے پھر اللہ جنت والیاں نو انج کر کے مخاطب فرمان گے آواز دین والا آواز دے گا اوے جنت والیو اینو جان دیو اے کیے ہاں جی اسی جاننے نام اسی جاننے ایک ہی ہے پھر اللہ جہنم والیاں نو انج کر کے آواز دین والا آواز دے گا او جہنم والیوں انو جان دیو ایک ہی ہے تے جہنم والے اس طرح کہن گے اسی جاننے سانو علم اے موت ہے اے جنت والے لوگاں دے سامنے جنہاں نو جہنم چ سٹھے کے آئے انہاں دے بھی سامنے سب دے سامنے اس مینڈے نو اللہ حکم دین گے کہ ذبح کر دیتا جائے تے اے مینڈا پتہ کیے اینو موت آکھیا جاندا ہے اے جڑی موت ہے نا اج تو بعد موت نو بھی موت نہیں جیانی موت ہی ختم ہو گئی اے موت ختم ہو چکی ہے اج تو بعد کسے نو موت نہیں آنی اے جڑی موت سی نا اینو بھی ذبح کر دیتا گیا ہے موت نو بھی مار دیتا گیا ہے نا اللہ کو اکبر اللہ اللہ ڈر جاؤ نا اللہ دے کولو تے نبی پاک اس موقع تے پتہ کی فرمان دینے آقا فرمان دینے وَأَنذِرْهُمْ يَوْمَ الْحَسْرَةِ إِذْ قُضِيَ الْأَمْرُ وَهُمْ فِي غَفْلَةٍ وَهُمْ لَا يُؤْمِنُونَ آقا فرمان دینے اوے دنیا والے ہو اجے بھی غفلتاں دے اندر پے ہو اجے بھی ایمان لے کے نہیں پے ہوندے اینا کچھ سنن تو بعد تسی پھر بھی نماز وال نہیں پے ہوندے پھر بھی قرآن و حدیث وال نہیں پے ہوندے ڈر جاؤ نا اللہ دے عذابہ کولو اے بڑے سخت عذاب نے نا اللہ کو اکبر اللہ اللہ حدیث صحیح البخاری اندر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو حدیث پاک دے راوی انج کر کے حضرت ابو ہریرہ فرمان دینے اسی نبی پاک دے کل موجود آئے تے انج کر کے بڑی زوردار آواز آن دیئے نا آقا فرمان دینے میرے صحابہ جان دے ہو اے آواز کا دی آئی ہے صحابہ فرمان دینے اللہ دے نبی جی اللہ جانے یا اللہ دا رسول جانے اللہ عالم الغیب تے نبی پاک تے اللہ وحی کر دیا کر دینے آقا فرمان دینے اتدرون ما ہازا اوہ میرے صحابہ بھلا تسی جان دے ہو ایک آدھی آواز آئی ہے صحابہ فرمان دینے اللہ دے نبی جی تسی دس دے ہو نا آقا فرمان دینے ہازا خجر رمی بگی فی الناری منذ 70 خریفا آقا فرمان دینے ایک پتھر نا انو 70 سال پہلے سٹیا گیا سی اے پتھر 70 سال سفر کر دیاں ہون جہنم دے اندر گرے آئے یعنی کہ اے جہنم ایڈی بڑی ہے نا اینی گہری ہے نا جہنم آقا فرمان دینے 70 سال سفر کر دیاں اے پتھر جہنم دے اندر ہون گرے آئے تے اے جڑا آخری گڑا ہے نا ایتھے کنہ نو سٹیا جائے گا جہنم دے آخری گڑے دے اندر سیدھے لفظاں دے اندر کماتے جڑے منافق نے نا انہاں نو ایتھے سٹیا جائے گا ڈر جا
جاؤ نا اللہ دے کولو، ڈر جاؤ نا اللہ دے عذاباں کولو۔ اے جہنم ایڈا وسیع نا، اللہ اکبر اللہ اللہ، اے نہ سوچیا جے کہ جہنم دے اندر جاواں گے تے اوتھے ایک ہی 5-6 فٹ دا جسم ہوئے گا، نا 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 سنیا، جنہ بڑا سیرے اونی زیادہ درد ہے، جننے گناہ ہون گے اوڈا ہی تیرا جسم ہے نا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے حدیث صحیح مسلم دے اندر، جیڑا کافر ہے نا اے جدو جہنم دے اندر جائے گا، آقا فرماندے نے اس کافر دی جڑی ایک داڑ ہے نا، اے کافر دا جڑا کچلی والا ایک دند ہے نا، اے احد پہاڑ جتنا بڑا ہوئے گا۔ سونیا اے 5-6 فٹ دے جسم نو عذاب نہیں ہونا، اے جسم بھی بہت بڑا بنا دیتا جائے گا۔ اور آقا فرماندے نے جڑا کافر ہے نا اے دے 2 کندیاں دے درمیان، 2 کندیاں دے درمیان اتنی مسافت ہوئے گی، اتنا فاصلہ ہوئے گا، تیز سواری 3 دن تک دوڑ دی رہے تے اے سفر طے کر سکے گی، اتنا بڑا جسم بنا دیتا جائے گا، انجی عذاب ہوندے رہن گے۔ اللہ اکبر اللہ اللہ، سونیا ڈر جانا اللہ دے عذاباں دے کولو۔ سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جہنم دے اندر ایک درخت ہے نا، او دا نام زقوم ہے، انہوں زقوم آکھیا جاندہ ہے تے بڑا ہی سخت درخت ہے نا۔ اس درخت یا زقوم ہے نا، ان دا ایک قطرہ دنیا تے آ جائے تے دنیا تیاں رنگ رنگینیاں ختم ہو جان۔ او اینا برا درخت ہے، جانور بھی او دے قریب نہیں جاندے۔ استغفر اللہ، جدو کوئی جہنم دے اندر چلا جائے گا، فرمایا جڑا زقوم دا درخت ہے نا، اے دیتے جڑا ایک پھل ہے نا، ایک کانٹے دار پھل ہے، اے پھل بڑا سخت ہے نا، کنڈیاں والا پھالے سونیا جہنم دے اندر، ایک کنڈیاں والا پھالے تے جدو بندہ جہنم چٹور جائے گا، اینو پوکھ لگے گی نا، اے دا دل کرے گا میں نو کوئی چیز کھان نو لب جائے، میں نو کوئی چیز کھان واسطے مل جائے۔ سونیا اوتھے برگر پیزے تے شوارمے نہیں لبنے، اوتھے گندم دیاں سونیاں روٹیاں نہیں لبنیاں، اوتھے بریانیاں نہیں لبنیاں۔ فرمایا جڑا زقوم ہے نا، ایک کنڈیاں والا ایک پھل لینا تے جدو بندے دا دل کرے گا نا میں نو جہنم دے اندر کچھ کھان واسطے مل جائے، انو زقوم دا ایک پھل دیتا جائے گا تے جدو انو کھائے گا نا اے تے گلے چ پھس جائے گا تے کنڈے چوب دے رہن گے، جدو اے تے گلے نو چیر کے رکھ دے گا، جدو اے نیچے بھی نہیں جائے گا، پھر بندے دا دل کرے گا ہائے کاش میں نو پین واسطے پانی دا گھٹ لب جائے۔ اوے سونیا ڈر جانا جہنم دے عذاباں کولو، جدو بندہ کہے گا نا میں نو پین واسطے ایک گھٹ پانی دا لب جائے، کیوں گلے دے اندر زقوم اٹکے آئے نا، تے پین واسطے پانی پتہ کس طرح دا ملے گا۔ سونیا نبی پاک علیہ السلام فرماندے نے جہنم دے اندر پین واسطے جڑا پانی ملے گا نا، او جہنمیاں دا ریشہ تے پیپ ہوئے گا۔ استغفر اللہ کہو استغفر اللہ۔ اللہ کو دعا کریا کرو تے انج آکھیا کرو اللہم اجرنا من النار، اللہ جہنم دے عذاباں کو بچا لے۔ اللہ اکبر اللہ اللہ۔ نبی پاک فرماندے نے جدو بندے دا پانی پین نو دل کرے گا نا، پانی نہیں ملے گا تے اینو ریشہ پلایا جائے گا، اینو جہنمیاں دی پیپ پلائی جائے گی، اینو خول دا پانی پلایا جائے گا۔ آقا فرماندے نے جدو اے بندہ جہنم چ گھرے گا نا، ہائے گرمی، اے دے سر دے اندر پھر پانی ڈالیا جائے گا، او پتہ ہے پانی کس طرح دا ہوئے گا۔ آقا فرماندے نے اوے 4 جڑی دیو پاسیو 100 غت رسا تے سرے تے گنڈ، اے گل کدی نہ بھولیا جے۔ آقا فرماندے نے نافرمان بندہ، نافرمانیاں کرن والا، بغاوتاں کرن والا، اللہ دے نال اللہ دے نبی دے نال بغاوتاں کرن والا، فرمایا
فرمایا ہے جڑا بندہ نافرمان ہے نا اے جہنم دے اندر جدو پانی منگے گا جدو گرمی محسوس کرے گا اے دے سر دے اندر پانی ڈالیا جائے گا استغفر اللہ اس طرح دا پانی اے دے سر دے اندر ڈالیا جائے گا جڑا دماغ ہے نا جڑا بھیجا ہے نا اے پھٹ کے باہر آ جائے گا جدو پانی نیچے نو آندا جائے گا انتڑیاں پیٹ چو باہر آ جان گیا استغفر اللہ تے جہنم والیاں دا ایڈا برا حال ہوئی جاندا ہے اے سنو ایک اور حدیث پاک دنیا دیاں نعمتاں دے اندر رہنے والو تے دنیا دیاں غریبیاں بھی برداشت کرنے والو حدیث صحیح البخاری اندر آقا فرماندے نے ایک بندہ ہے نا تے دنیا تے بڑیاں نعمتاں کھاندا رہے بڑے پروٹوں کولاں چ رہندا رہیا یعنی کہ بڑے مزے کردا رہیا دنیا دے اندر جدوں اے بندہ دنیا تو ٹر جائے گا اگر اے بندہ گنہگار ہوئے گا نا تے نو انج کر کے ایک جہنم دے اندروں غوطہ دے کے باہر نکالیا جائے گا پھر انو پوچھیا جائے گا دس نا تینوں کدی نعمتاں ملی سن کے کوئی نہ اے بندہ ساری زندگی عیش و آرام کرنے والا جہنم دا ایک غوطہ برداشت نہیں کرے گا تے پتہ کی کہے گا اللہ دی قسمیں میں نو آج تک سکون کدی نہیں سی ملیا ایک جہنم دی ڈبکی دے نالے حال ہو جائے گا تے جڑا جنتی ہوئے گا نا جڑا جنتی ہوئے گا نا دنیا دے اندر غریبیاں کٹن والا دنیا دے اندر پریشانیاں ویکھن والا پھٹے پرانے کپڑے پائے نے کدی روٹی لب دیئے تے کدی لب دی ہی کوئی نہیں دنیا دے اندر غریبی چ وقت گزارن والا بندہ اے نیک ہوئے گا نا اللہ اینو جنت دی جڑی ایک نہر ہے نا اوتھے ایک غوطہ لگوان گے پھر اللہ فرمان گے دس نا دنیا دے اندر کدی غم ویکھیا سی کہ کوئی نہ اے دنیا دے اندر غماں چ رہن والا پریشانیاں چ رو رو کے زندگی گزارن والا بندہ جنت دے ایک غوطے دے نال جنت دے اندروں ایک غوطہ لا کے پتہ کی کہے گا اللہ دی قسمیں ساریاں پریشانیاں بھول گئیاں نے سارے دکھ بھول گئے نے ساریاں پریشانیاں مک گئیاں نے میں نو تے کدی دکھ آیا ہی کوئی نہیں سی میں تے سکون اور سکون دے اندر زندگی گزاردا رہیا وانا اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جہنمیاں دے اندر کوئی ایسے ہون گے دعا کریا کرو اللہ سانو انہاں دے کولوں محفوظ فرمائے آقا فرماندے نے جہنمیاں دے اندر کوئی ایسے بندے ہون گے جنہاں نو اپنے گٹیاں تک آگ دے اندر کوئی اپنے گوڈیاں تک آگ دے اندر کوئی اپنی ناف تک آگ دے اندر تے استغفر اللہ کئی پورے دے پورے ہی آگ دے اندر نے نا اللہ اکبر اللہ اللہ تے جڑے دوزخی نے نا انہاں دے اندروں سب تو ہلکے عذاب والا بندہ آنا او دا ذکر کرا جہنم دے اندر ایک بندہ ایسا ہے نا جنوں عذاب ہو رہے ہے تے پتہ ہے عذاب کادا ہو رہے ہے اس عذاب نو آکھیا جاندا ہے سب تو ہلکا عذاب سب تو تھوڑا عذاب جہنم دے اندر پتہ جے سب تو ہلکا عذاب کیے سب تو کم عذاب سب تو ہلکا عذاب جہنم دے اندر رہے کہ اس بندے دیاں جڑیاں جتیاں نے نا اینو آگ دیاں پہنا دیتیاں جان گیاں یہ جہنم دا سب تو تھوڑا عذاب جے اوے سونیا تیرے پیر دے نیچے ایک منٹ واسطے ایک کوئلہ آ جائے تے تو برداشت نہیں کردا او بھی تے نبی پاک دا یار سینا جڑا کولیاں تے لیٹ لیٹ کے احد احد نعرے لایا کردا سی او دا ذکر میں انج کریا کرنا وا کالا رنگ تے خبش دے رہن والا کالا رنگ تے خبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڈ دے بلال نو کہن کافر تے پتھر مار دے تلیاں وچ کل لا کے آکھیا بلال میں کلمہ چھڈنا نہیں تسی ویکھ لو اپنا ٹل لا کے بلال نے رب تو جنت لے لئی سونے پاک نبی نال دل لا کے
جنہ جنتاں لیاں نے انہاں اللہ تے کولوں انج جنتاں لیاں نے کوئلیاں تے لیٹ کے بھی جنتاں لیاں نے اسی دنیا دا ایک کوئلہ برداشت نہیں کر سکدے اللہ کروڑ مرتبہ نہ کرے سانو کوئی کہے تیرے ہاتھ دے اندر کوئلہ رکھ دیاں گے ورنہ تو کہہ دے میں مسلمان کوئی نہیں اسی ایمان چھٹن واسطے تیار ہو جانے اللہ اکبر اللہ اللہ تے جہنم دے اندر جڑا سب تو کم عذاب ہے نا آقا فرماندے نے پیراں دے اندر جڑیاں جتیاں نے نا اے اگ دیاں پہنا دتیاں جان گیاں استغفر اللہ اے سب تو کم عذاب ہے چار جڑی دیو باسیو اردا گرد تو آن والے ہو اے زین دے اندر رکھیا جے اے سب تو کم عذاب ہے سب تو تھوڑا عذاب تے اندہ اثر پتہ ہے کننا ہوئے گا آقا فرماندے نے جن نے جہنم دیاں جتیاں پا لیاں جنوں جہنم دیاں آگ دیاں جتیاں پہنا دیتیاں گئیاں اے دا اینا اثر ہوئے گا اے دی جڑی کھوپڑی ہے نا اے انج خول رہی ہوئے گی جس طرح کھنڈیا چولے تے پئی خول دیئے جس طرح سالن چولے تے پیا ابل دائے نا جہنم دی جتی پان دینال اینا سخت غال ہو جائے گا دعا کریا کر اللہ تینو جہنم تے عذاباں کو بچا لے آخری حدیث پاک تے گل مکا دیاں نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ دے سامنے آیا کرنا آکے رب دے سامنے انج کر کے دعا کریا کرنا اللہ سونیا میں بڑا گندہ بندہ ماں میں بڑا مجرم بندہ ماں تے نبی پاک دی اے حدیث پاک تے عمل کرو نا ایک حدیث پاک تے عمل کری اللہ دنیا بھی چنگی بنان گے اللہ آخرت بھی چنگی بنا دین گے آقا فرماندے نے جدو بندہ کھیندا ہے نا اللہم اجرنی من النار میرے نال مل کے پڑھ لو 3 مرتبہ کم از کم پڑھ لو اللہم اجرنی من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار مالکا میں نو جہنم دے عذاباں کو بچا لے سونیا پتہ نہیں تو 40 سال زندگی تیری لنگ گئی ہے اس زندگی دے اندر تو 3 مرتبہ پڑھے ہے کہ کوئی نہ 50-60 سالہ دی زندگی دے اندر پتہ ہے تو پڑھے ہے کہ کوئی نہ اللہم اجرنا من النار آقا فرماندے نے جدو بندہ 3 مرتبہ پڑھ دائے نا تے جہنم بول کے کہیں دیئے اللہ سونیا اس بندے نو جہنم تو آزاد فرما دیو تے نبی پاک فرماندے نے جدو بندہ 3 مرتبہ اللہ دے کولو جنت دا سوال کر دے اللہم انی اسألوک الجنہ اللہ میں نو جنت داخل کر دیتے جنت بول کے کہیں دیئے اللہ سونے آئے نو جنت دے اندر داخل کر دے اللہ دے عذاباں کو ڈریا کرو نبی پاک فرماندے نے کہ جدو بندہ جہنم دے اندر ہوئے گا نا انہوں عذاب ہو رہے ہونگے اکھاں چو پانی آ کے پانی ختم ہو جائے گا ایتھو تک کہ اکھاں چو خون جاری ہوئے گا اور خون اینا جاری ہوئے گا نبی پاک فرماندے نے او دے اندر کشتیاں چلانیاں چاہو تے چلا سکتے ہو اللہ دے کلو دعا ہے اللہ منتوانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا علی الحمدللہ رب العالمین